ہائے ہائے، ہن ایہہ لوواں ڈھونڈیندا پیا کوئی ایہنوں چھوڑ آوے۔ لیکن ہک گل میں کیتی جاواں، حاجی رجب علی بار صاحب وی تشریف فرما ہن۔ بھائی جان، جس بشر نوں جینوں عاقب شاہی خیرات اچ ڈھئی آئی، بن بیٹھا ہے حاکم جگ دا۔ بہت شکریہ۔ جینوں عاقب شاہی خیرات اچ ڈھئی آئی، بن بیٹھا ہے حاکم جگ دا۔ او ہکے بخت دے جھولے کر چھڈیا اینوں سائیں سنگتاں دے وگ دا۔ تے نوشی برال، اتھے اصل تے نقل دی پرکھ جو کائی نہیں۔ بھائی جان، حاجی صاحب، اتھے اصل تے نقل دی پرکھ جو کائی نہیں۔ ربو پئے گیا ہتھ اس ٹھگ دا۔ او ستھاں بندہ اے اج کل ملک دیاں، ترا کڈھ کے منگی ہوئی پگ دا۔ بسم اللہ۔ عاقب بھائی، میں کوشش کریندا پیاں کہ میں جیہڑے شعر اگے پڑھ گیا نا مشاعرے چ، میں او شعر نہ پڑھاں، لیکن ہن تہاڈے اس شعر دا جواب، تسی وی اگے دوہڑا پڑھ گئے ہو، تے ایہہ دوہڑا اتوں ہن مینوں، بھائی جان توجہ کریسو، ایہہ آہندا ہے منگی ہوئی پگ دا، لیکن میں ایہہ گل اگے کر گیا، ایہہ دوہڑا اس وی اگے پڑھیا۔ نہیں، نہیں، میں تاں کوئی نہیں پڑھیا۔ نہیں، تسی اگے پڑھ گئے۔ اچھا، ہن ایہدا جواب ایہہ بندا ہے، جواب ایہدا ایہہ بندا ہے، توں آہنا منگی ہوئی پگ تے میں آہنا کہ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا۔ جائز ہے، جائز ہے۔ تہاڈا آپس وچ کوڑ ہے، تہاڈا آپس وچ کوڑ ہے، ساڈا سچ ہے۔ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی ہے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی ہے زندگی۔ اور ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کداں صرفائی ہے زندگی۔ اور دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی ہے زندگی۔ ایویں گل اے، گل اے بھئی گل پیار محبت آلی پاسے واپس آونی چاہیدی اے۔ جی۔ لڑائی نہیں چنگی۔